منقبت مولا علی سرکار دی بارگاہ چ۔ رل کے ہر بندہ پڑھے گا۔ ہاں، پہلے میں کچھ نہیں کہیا، لیکن ایہہ ذکر ایسا ہے، مرجھائے چہرے نہ، میرے سامنے اوہ نظر مینوں نہ آوے۔ مولا علی دا ناں ہے تے کھلیا چہرہ ہونا چاہیدا ہے۔ سبحان اللہ، ہتھ چکو ذرا، سبحان اللہ کہو۔ ہاں، علی علی والا اچا رتبہ علی کولوں منگدا ہی نہیں۔ جیہڑا، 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 جیہڑا منگتا علی دا اے، جیہڑا منگتا علی دا۔ نعرۂ حیدری۔ جیویں انہاں دلوں نعرہ لایا ہے، تے جنہاں صحیح دلوں جواب دتا ہے، ایہہ لائن انہاں واسطے۔ ویہڑا جیہڑا وسدا اے، دل والا، ویہڑا جیہڑا وسدا۔ چلو اس توں اگلی گل کر لینے۔ جیہڑا جیہڑا وسدا اے، جیہڑا جیہڑا وسدا اے، اوتھے پہرا حیدری۔ محبت، محبت اس طرف جو ہے، بتا اس پار کیسی ہے؟ یہ نعرہ حیدری سن کے تیری للکار کیسی ہے؟ علی کا نام لیتا ہوں، منافق کپ کے گرتے ہیں۔ بتاؤ اے علی والو، میری للکار کیسی ہے؟ قمر اماں نے گھٹی میں علی کا عشق ڈالا ہے۔ قمر اماں نے گھٹی میں علی کا عشق ڈالا ہے۔ میری اماں، میرے مولا، تیری حبدار کیسی ہے؟ نعرۂ حیدری۔ جیہڑا جیہڑا وسدا اے، ہتھ دونوں چکو۔ جیہڑا جیہڑا وسدا، جیہڑا جیہڑا وسدا، جیہڑا جیہڑا وسدا اے، سمجھو، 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 اوتھے پہرا علی دا اے، اوتھے پہرا۔ نعرۂ تکبیر۔ یہ ان کی فرمائش ہے، پورا نعرہ لگانا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ بولو، بولو، سارے بولو، کلِ ایمان نعرہ، نعرۂ حیدری۔ اچھا، علی علی کیتا ہے۔ اسی اوہ ہاں جیہڑا سارے نسبتاں نوں مننے آں۔ ہن میں تہانوں سنانی ہے شانِ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ اچھا، ایہہ کلام میں پڑھیا اوتھے ہی، اسلام آباد چ۔ ٹھیک ہے، سب نوں پتہ ہے۔ دو شعر، ایہہ کلام ہور طرح سی، لیکن 3 دن پہلے ایہدے چ میں تبدیلی کیتی ہے۔ پہلے میں پڑھیا سی کہ نہیں جاندا زمانہ عظمت صدیق دی۔ ٹھیک ہے، ایہہ بندا ہی نہیں، زمانہ کیوں نہیں جاندا؟ جاندا، حق اے۔ اوہ تے کوئی ہور نہیں جاندا نا، زمانہ تے جاندا ہے۔ ہاں، ہن میری گل توجہ نال سننی ہے، جے ٹھنڈ پوے تے سبحان اللہ کہنا۔ قبلہ قاری صاحب، آپ کی اجازت سے اس میں یہ میں چار مصرعے ایڈ کر رہا ہوں تاکہ یہ ایک راستہ بن جائے۔ وہ جو پہلوئے محمد میں دربار بنا ہے، قرآن یہ کہتا ہے وہی یار بنا ہے۔ وہ تین میں شامل ہو پھر چار بنا ہے، وہی بعد محمد کے سردار بنا ہے۔ جا کھول کتابیں، یہی تحقیق کہے گی، اور تم جو بھی کہو، دنیا انہیں صدیق کہے گی، صدیق کہے گی۔ وہ پیکرِ ایثار میں تن ڈھالنے والا، وہ دینِ محمد کو سدا پالنے والا، وہ حکم نبی پاک کا نہ ٹالنے والا، وہ سانپ کے جبڑے میں قدم ڈالنے والا۔ جاؤ، ابو بکر سا دنیا میں کوئی ڈھونڈ کے لاؤ، ہے اتنی سی جرأت پھر سامنے آؤ۔ قاری صاحب، اب سناؤ۔